ذہن آندا پیا کہ اگلا جمعہ بھی اسی موضوع تے ہو جانا ہے، کیونکہ اللہ اللہ اگے آئیے میں تھانوں ایک امام دا خور، چونکہ ایڈا لمحہ مضمون ہوندا ہے ٹائم مک جاندا ہے، مضمون نہیں مکدے۔ حضرت انس قید رضی اللہ تعالی، یہ نبی دے صحابی نے، آقا دے خادم نے، ہے کہ نہیں؟ بولو تو صحیح۔ 10 سال نبی دی خدمت کی تھی، چھوٹے جے بچے جدو ماں لے کے آئی، آقا ہجرت کر کے مدینے چاہے، انصاریاں نے بڑے بڑے تحفے پیش کیتے، انہاں دی ماں ام سلیم حضرت انس نو لے آئی، نکی جی عمر، جاندیاں نے اللہ رسول میں غریبنی جی ماڑی جی بی بی ہاں، میرے کو کوئی تحفہ قیمتی تے نہیں، اے میرا بچہ ہے، اینو قبول کرو، اے تھوڑی خدمت کرے گا۔ تے میں رب کولوں منگ کے لیا سی، اللہ مینوں بیٹا دے، اونوں تیرے نبی دی خدمت واسطے وقف کر دیاں گی۔ ہائے ہائے، پھر 10 برس طویل برس حضرت انس نے نبی دی خدمت کی، اور اپنے خادمہ نوکراں نو گالیاں دینے والوں، اپنے نوکراں تے ظلم کرنے والوں، پوچھی حضرت انس نو 10 سال سے نبی نو کیسا پایا؟ حضرت انس آندے نے 10 سالاں سے نبی نے اوئے انس کر کے بھی نہیں بلایا، کدی اوف بھی نہیں آتی۔ اج نبی دا کلمہ پڑھنے، نبی دے امتی کہلوانے، گل گل دے اوتے ملازماں نو گال کڈنے، چھوٹی جی گل ہوندی ہے گالیاں تے اتر ہونے، کادے اسی نبی دے امتیاں، کادا نبی دا کلمہ پڑھے، کادیاں نمازاں پڑھنے۔ نبی دے صحابہ نے پوچھا، سونیا اگر ملازم کولوں غلطی ہو جائے، انتافو عن الخادم، خادم تے نوکر نو کنی دفعہ معاف کری؟ اوفو کل یوم 70 مرہ، 70 مرتبہ انہاں نو معاف کرو، 70 مرتبہ۔ حضرت انس نے نبی دی خدمت کی تھی، پھر نبی نے انس واسطے دعاواں بھی کی تھی، ہائے ہائے ہائے، یہ دعا کی تھی، اللہم اکثر مالہ وولدہ واتل عمرہ واغفر ذنبہ وادخلہ الجنہ۔ اللہ میرے انس دی اولاد چ برکت پا دے، مال چ برکت پا دے، اللہ میرے انس دی عمر لمبی کر دے، اللہ انس دے گناہ معاف کر دے، اے دے نام جنت الاٹ کر دے۔ سبحان اللہ سبحان اللہ، کتنی بڑی دعا ہے۔ حضرت انس نو پوچھو نا پھر دعا دا فائدہ کی ہویا؟ آندے نے حجاج بن یوسف دی جو خلافت سی نا، ادوں تک میرے 103 بچے فوت ہو چکے ہیں،